ایتھے 18-18 سال دے بچے نوں کوئی نہ کوئی ہنر سکھاندے نیں نا، ادارے بنے نیں نا۔ بالکل۔ ساڈے اوتھے ہنر دے ادارے نہیں ہے۔ ساڈے اوتھے 35-35 سال دے بے ہنر بندے نیں۔ مون صاحب، میں تہانوں پتے دی گل دساں، ایتھے بچے دی جدوں عمر ہوندی ہے 16 سال، ہاں ہاں، تے پیو کولوں پیسے منگنا بےعزتی سمجھدا جے۔ ہاں، تے ساڈے 40 سال والے آہندے نیں ماں پیو نوں، توں ساڈے واسطے کی کیتا؟ پیو کولوں پیسے منگنا، 16 سال دا برٹش بچہ، برطانیہ دا پیدا ہویا۔ ہاں۔ پیو کولوں پیسے منگنا بےعزتی سمجھدا جے تے پیو دے گھر چ وی رہنا اپنی توہین سمجھدا جے۔ سمجھدا۔ لیکن اوہدے کول کوئی ہنر ہوندا ہے؟ اوہدے کول کوئی ہوندا ہے نا کوئی؟ یار، اوہ سٹڈی وی کردا ہے، پارٹ ٹائم ریسٹورنٹ دے وچ ویٹرنگ کردا ہے، کوئی کتے فیکٹری چ پارٹ ٹائم جاب کر لیندا ہے۔ ہاں۔ اپنے پیو کولوں، اپنی ماں کولوں پیسے منگنا انج بےعزتی سمجھدا جے تے بندہ کہندا کہ یار، ایہدے چ غیرت آ کتھوں گئی؟ ہاں۔ تے اسی 40 سال دے ہو گئے آں، تن بچے نیں، ابا پیسے دئیں، میں اپنے کپڑے وی لینے تے بچیاں دے وی لینے۔ 40 سال دا بندہ ہے۔ 40 سال۔ کہندا ہے ماں پیو نوں، تسی میرے واسطے کی کیتا ہے؟ میرے واسطے کیتا کی؟ ماجد بھائی، اسی بے ہنر لوک ہاں، ایہہ ہنرمند لوک نیں۔ ایہناں کول یا تے علم ہوندا ہے یا ہنر ہوندا ہے اور اپنے سر تے کھلو جاندے۔